يذكر وذكر الله كثيرا۔ حضرات ذی وقار اللہ تبارک و تعالی ساڈے خالق نے، ساڈے مالک نے، ساڈے رب نے، اور سانو سارے نو پتہ ہے کہ ساڈے اللہ تعالی بڑے ہی پیارے نے، بہت زیادہ رحم اور محبت کرنا ہے۔ پھر سانو سارے نو ہی پتہ ہے کہ اللہ پاک نے کائنات دے سب نالوں سچے سچے اچے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دا اللہ پاک نے سانو امتی بنایا۔ لیکن پرابلم یہ وے کہ اللہ پاک نو من کے اور ایڈے سونے اچے سچے پیغمبر پاک نو من کے اور قرآن شریف نو بھی ماشاءاللہ دلوں بجانوں عزت اور پیار دے کے حالات و واقعات نے کہ غریب بھی بڑا بے چین ہے۔ وہ دن رات کوئی خواباں ویندا ہے کہ میں لکھاں پتی کروڑاں پتی ارباں پتی کیویں بننا ہے۔ اچھا پھر عجیب گل یہ کہ اسی بڑے بڑے کروڑاں پتیاں نو ویکھیا ہے، وہ بھی بڑے بے چین نے۔ جڑا 12,000 لے رہا ہے 18,000 لے رہا ہے وہ بھی بے چین ہے۔ جڑا 12-18 لاکھ مہینے دا لے رہا ہے سکھ خودی زندگی چ بھی کتے نظر نہیں آتا۔ جنہاں دے ویاہ نہیں ہوئے، کوارے نے، بچیاں نے، بچے نے، کئی بہت زیادہ پریشان نے اس مسئلے اندر کہ اچھی جگہ تے شادی ہو جائے، اور کئیاں گھراں دے دکھ ایسے نے غربت دی وجہ تو یا کسی بھی وجہ تو۔ پچھلے ہفتے ایک بچی مینوں وظیفہ پوچھ دیے اور نال وہ میسج کر دیے کر صاحب گھر چ تان زنی دے حالات بن گئے نے، میں تے اللہ کولوں دعا کرنی ہے اللہ مینوں موت ہی دے دے۔ لوگ سارا کچھ ویندے نے، صرف ویندے نے نا گھر معیاری نہیں آندے نے، چھڈو جی انہیں کی لے کے آنا ہے۔ یعنی جڑے بچے یا بچیاں اجے آغاز اندر نے کموارے نے وہ بھی بے چین نے، اور بڑے بڑے شادی شدہ جڑے نے سکھ انہاں دی زندگی چ بھی ایڈا کوئی نہیں۔ اے جڑا 8 دن جمعہ پڑھن آندے ہو نا، اگر تانوں مسائل دا حل نہیں نہ مل رہا تے فرض تے ادا ہو رہا ہے، چلو ثواب دا بھی پورا مل رہا ہے، لیکن اے 8 دن جمعہ رکھن دا اے مقصد نہیں کہ فرض ادا کریے تے ثواب لئیے تے گھروں گھری ٹر جائیے۔ اے جڑا اللہ نے پلیٹ فارم دیتا ہے، رب نے 8 دن جمعہ رکھ کے ساڈے تے بہت بڑا احسان کیتا ہے۔ تو حضرات ذی وقار کئی نوجوان میں ویکھ رہا انہاں دا وس نہیں چلتا، ورنہ انہاں دے دل دماغ چ گل وڑی ہے کہ کسے طرح میں رسے چھڈا کے سعودیہ ٹر جاں، مسکٹ ٹر جاں، یو کے ٹر جاں۔ بڑا بے چین ہے، بڑا بے تاب ہے۔ تے اسی ویکھیا جڑے سعودیہ بیٹھے نے، مسکت بیٹھے نے، یو کے بیٹھے نے، طبیعت انہاں دی بھی بڑی بے قرار ہے۔ حل کی ہے؟ سیانے بندے آئے ہو پورے شہر چوں، کھبیوں سجیوں پنڈاں چوں، خواتین بھی آئیاں جے، یوٹیوب تے بھی بار بار بیان سنو۔ میں کوئی انوکھا موضوع نہیں بیان کرتا، تانوں میں پہلے بھی دسیا نہ کوئی ایڈی تیاری، نہ کوئی میں بڑا عالم ہاں، لیکن یار آخر جڑے 4 ساہ نے اے روحانیت والے ہونے چاہیے نے۔ رب منیا ہے، رسول پاک نو منیا ہے، قرآن منیا ہے، قبر تے یقین ہے، اللہ دی بارگاہ چ پیشی ہے، حوض کوثر تے جانا ہے۔ ایڈے سچے سچے اچے اور ایڈے روح پرور ساڈے عقیدے اور نظریات نے، پر طبیعت چ پڑھ لو یہ پڑھ لو بے چینی بے چینی، ایتھے ڈگدا ہے، ایتھے اٹھدا ہے، ایتھے ڈگدا ہے، ایتھے اٹھدا ہے، کدی ادھر ٹکر وجدی ہے، کدی ادھر وجدی ہے۔ آخر حل کتھے وے؟ لو جی 100 گز رسا تے سرے تے گنڈ۔ اللہ پاک دی توفیق نہ ہن میں تانوں حل دین لگا۔ اصل اے چیز آ، اگر اپنی زندگی چ کوئی سکون نہ دی شے چاہیے نا تے اے دولتاں چ نہیں، اے بیگمات چ نہیں، اے ویزیاں چ نہیں، ایدلی کوئی شادی شدہ ہونا، کوارا ہونا، اے کوئی فرق نہیں، غریب ہونا، امیر ہونا، کوئی فرق نہیں، پاکستان ہونا، انگلستان ہونا، ایدنا کوئی ایڈا بڑا فرق نہیں پیندا۔ فرق تے پیندا ہے، ایدے وچ بھی کوئی شبہ نہیں۔ میں سرے تو اس شے نو کنڈم تے ختم نہیں کردا، تھوڑا جہا فرق تے پیندا ہے، لیکن کوئی ایڈا بنیادی کردار نہیں انہاں چیزاں دا جنہاں چیزاں نو اسی اپنے تے مسلط کیتا ہے کہ شہر تے بڑی ٹکانے تے ہٹی ہوئے گی، روزانہ دا 2 لاکھ آئے گا تے سکون آنا ہے۔ جنہاں دے گھراں 4 لاکھ آ رہے ہیں، جا انہاں دے گھراں دی حالت ویکھ تے انہاں دی حالت ویکھ۔
اے مین چیزاں نہیں جنہ پیچھے اسی پی گئے ہیں. لو جی میں ماشاءاللہ تبارک اللہ تمہیں ایک نسخہ دسنا، تجربہ تو نہیں کہنا چاہیے لیکن جو پڑھیا ہے جو سمجھ آئی ہے مطالعے چاہیے گل، جیڑا بندہ اپنی نماز دے نال 6 طرح دا تعلق قائم کر لیندا ہے نا، جیڑا بندہ اپنی نماز نال کنے طرح دا تعلق، ورکشاپ چ بیٹھے ہو، ترجمہ کلاس چ بیٹھے ہو، حدیث کلاس چ بیٹھے ہو، دین کلاس چ بیٹھے ہو، توجہ میرے وال اور یاد کرنی انشاءاللہ جی بات، جیڑا بندہ اپنی نماز دے نال، پہلی تے گل یہ ہے کہ نماز دی تفیق ملنا ہی بڑی وڈی گل ہے. 95 تو 98% بندے دے موت پیندی ہے نماز دے نیڑے نہیں جاندے. تے جے کتے اللہ پاک نماز دی تانگ محبت دلچسپی پیدا کر دے، پھر جڑا بندہ نماز دے نال 6 طرح دا تعلق قائم کر لیندا ہے نا، اللہ تبارک و تعالی او دے دکھاں چ بھی او لذت تے نشہ رکھ دیندے نے، جڑا نشہ تے جڑی لذت شہزادیاں نو محلہ چ بھی نصیب نہیں ہوندی. اللہ پاک پھر زندگی دی مٹی بھی سونا بنا دیندے نے. بس میرے پیارے بھائیو، نماز نال 6 طرح دا تعلق قائم کرنا ہے. نماز نال 6 طرح دا تعلق بنانا ہے. اے بھی محبت رسول جے، اے بھی نبی علیہ السلام دی سیرت دا اہم ترین پہلو جے. اینا چیزاں دی ضرورت جے. 98% اسی پڑھ دے نہیں، اور جڑے 2% ساڈے جو پڑھ دے نے، ویکھ لو ساڈیاں نمازاں کنیاں کھوکھلیاں، کنیاں ٹکراں آئے گئے، رٹا رٹایا یعنی رٹے رٹائے الفاظ تے تیزی، رٹے رٹائے الفاظ تے تیزی، یہ دونوں چیزاں کڈو. نماز دی کمیت، کمیت دا معنی پتہ کی ہوندا ہے؟ تعداد ودھان دے چکراں چ نہ پو، ایدی کیفیت بہتر کرو، جذبات بہتر کرو. نماز بنیادی طور سے ہو جی بناؤ میرے ال ویکھیو کہ محبت رسول اباڑے لے لے کے تواڈے دل چوں باہر نکلے. جویں بندہ کہ شہر کھب نہیں جاندا، مست نہیں بندہ ہو جاندا. بھائی جان نماز کھوکھ لیے، زندگی کھوکھ لیے، نماز کھوکھ لیے، تنہائی کھوکھ لیے، نماز کھوکھ لیو. ادھر ویکھ دماغ کھوکھلا ہے. جے تیری نماز چ کچھ نہیں نا، تیرے چ کچھ نہیں. بھاویں سونے دے چمچیاں چ بیٹھ کے کھا، جویں استری کپڑے دے فٹ کٹ دیندی ہے نا، جے تو فجر پڑھیے، زور پڑھیے، اثر پڑھیے، مغرب عشاء پڑھیے، یعنی اندر باہر دے تیرے وٹ نہیں نہ کڈے تے خراب استری ٹھیک کراوندے ہو نا کہ وٹ کڈن لگ پے، پھر نماز چیک کر، بزنس نہ اینا چیک کر، یاری دوستی نے نہیں چیک کر، امیری غریبی نے نہیں چیک کر، شادی شدہ ہونا، غیر شادی شدہ ہونا، اینا چیزاں نو نا اپنے تے مسلط کر. جے نماز نے تیرے اندر باہر دے فٹ نہیں کڈے تے کتے خرابی ہے، تربیت دی کمی ہے، توجہ دی کمی ہے. بھائی جان اے 5 ٹائم اندر دی ٹیوننگ ہے. خاشعون والی نماز بناؤ، ساہون والی نماز نہ بناؤ. 18ویں پارے دی پہلی آیت ہے جڑی خاشعون دی نماز ہے وہ کامیابی ہے. تے 30ویں پارے دی سورت معون دی پوری تفسیر یوٹیوب تے میری پئی ہے. جڑی ساہون غافلہ دی نماز ہے وہ خرابی ہے. خشوع والی نماز کامیابی ہے، سہو والی نماز، غفلت والی نماز، بے توجہی والی نماز یہ خرابی ہے. لو جی کوئی لمیاں چوڑیاں گلاں نہیں. ہن تسی 1 2 3 4 5 تے 6 گلاں پوری محبت نال سنو. میں بھی اپنی نماز ایتے پیش کرنا، تسی بھی اپنی نماز ایتے پیش کرو. بس ایتھے کی خوشی کھلوتی جے، ساری خیر ایتھے ہی بجی جے. میں دیکھ رہا اللہ معاف فرمائے، اللہ معاف فرمائے. میرے ال ویکھیو مینوں کئی بندے پوچھدے نے شیخ صاحب فلانے پیچھے نماز ہو جاندی ہے، فلانے پیچھے نماز ہو جاندی ہے. اور میں نے یار نا لے کے پوچھنا ضروری ہے. ایماندار نہ تسی مینوں دسو ہاں تسی چھوٹے مفتی ہو، زور دیاں کنیاں رکھتاں نے؟ ادھے بولے، پھر بولو. ہوں مینو دسو جیڑا مولوی 4 رکعتاں 5.5 منٹاں کڑکا کے پرا ماردا ہے، وہ پیچھے نماز ہو جاندی؟ وہ یہ مولوی وٹن دے لائق نے، وہ کاری وٹن دے لائق نے، وٹن دے. اللہ دی قسم کھردری چھری دے نال انہاں دیاں دھوڑاں تے چھریاں پھیر دیو. انہاں نے جڈی بے دردی دے نال نماز دا قتل کیتا ہے نا، اور جنی نماز انہیں برباد کیتی ہے نا، واللہ العظیم مصلی اے تے مسیتے وڑن دا حقدار نہیں. وہ
سبحان ربی الاعلی نہیں بندہ 3 دفعہ تسلی نہ پڑھ سکدا. انج مولوی نماز پیا پڑھاوندا مسجد تے رب دی قسم جویں دے پیچھے گھر اگ لگی ہے ایدا گھر باہر رڑ جانا ہے. سلام پھیر کے دوا دے نے جا کے اگ تے پانی پانا اور کوئی اس مولوی نو پوچھن والا نہیں. جیڑا تو 4 رکعتاں اوے اللہ دے بندیاں جے 8 سجدے 2 تشہد 4 قیام 4 رکوع او تو 5.5 منٹ دے ذبح کر کے نماز پڑھا چھٹی ہے. لوگ پڑھی جا رہے. میرے پیارے بھائیو اے ٹرانسفارم اندر ایتھے خرابی جے گل سن لو میری. اے جملہ جڑا میں دین لگا میرے پورے جمعے دا خلاصہ ہے. اے گل تینوں مہینے نو سمجھ آ جائے, اے گل تینوں 6 مہینے بعد سمجھ آ جائے, اے گل تینوں سال بعد سمجھ آ جائے, اے گل تینوں ایسے گھڑی سمجھ آ جائے. اے ہن تیری کھوپڑی تے گل مکنی ہے, تیری سوچ تے گل مکنی ہے, تیری ذہانت تیری قابلیت اور تیرے گہرے فہم تے جا کے گل مکنی ہے. میرے ویریا سکون تے خوشی تے برکت تے بہار تے سکھ دا ساتھ اودوں ہی لینا ہے جدوں تو اپنی نماز نہ کنی طرح دا تعلق بنانا ہے. لو توجہ میرے بار ہے. اللہ فرما رہے ہیں اے میرے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان فرما دیو, فرمایا لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ لمن کان یرجو اللہ والیوم الآخر وذکر اللہ کثیرا. اللہ پاک نے نبی پاک دی زندگی میرے تے تواڈے لئی نمونہ بنا دتی ہے. فیصلہ بادیو نبی پاک دا قیام بھی نمونہ ہے, نبی پاک دا رکوع بھی نمونہ ہے, اور نبی پاک دا سجدہ بھی نمونہ ہے, نبی پاک دا تشہد بھی نمونہ ہے. میرے نبی پاک ایک ایک رکعت دے اندر سورہ بقرہ پڑھ دیندے, سورہ ال عمران پڑھ دیندے, سورہ مائدہ پڑھ دیندے, کئی پارے پڑھ دیندے. خیر جڑیاں گلاں میں دسنیاں چاہنا حضرات جی وقار میں اس پاسے زیادہ نہیں جاواں گا کہ دے اندر ٹھہراؤ پیدا کرو, خشوع پیدا کرو. اے دے بنیادی گلاں نے دے تو بغیر تے نماز ہے ہی کوئی نہیں. لیکن آؤ میریو بیٹیو, میریو بہنوں, میریو ماؤں, میرے مسلمان ویرو, جے چاہندے ہو اللہ پاک تانوں ایمان دی مٹھاس عطا کرے تے خیر و برکت عطا کرے, سب نالوں پہلا تعلق نماز نال کیڑا بنانا ہے. ہمیشہ بیان کردیاں نے روایت صحیح البخاری دے اندر ہے. اما فرماندیاں نے ایک صحابی اسود نے پوچھیا اما دے کول, اما جان دسو نبی پاک صلی اللہ علیہ وسلم جدوں گھر ہوندے سن حجرے چ ہوندے سن تے نبی پاک کی کردے سن؟ اما فرماندیاں نے فی خدمت اہل ہی, فی محنت اہل ہی. نبی پاک جدوں میرے حجرے چ ہوندے تے نبی پاک اپنے گھر اندر حجرے اندر گھر دے کام کاج کرواندے. اور لوگوں بیوی دے نال گھر دا کام کاج کرنا اے عزت دے خلاف نہیں جے, اے سٹیٹس اور شان دے خلاف نہیں جے. اما فرماندیاں نے نبی پاک صلی اللہ علیہ وسلم ساڈے نال گھر دے کام کاج کرواندے, گلاں کردے, گفتگو کردے, گلاں باتاں جاری رہندیاں. تے جدوں بلال آندے اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر, اللہ دی ذات بھی سب تو وڈی ہے, اللہ دی بات بھی سب تو وڈی ہے, اللہ دی پکار بھی سب تو وڈی ہے. اما فرماندیاں نے فائدہ سامع النداء خرج, جدوں نبی پاک صلی اللہ علیہ وسلم اذان سن لیندے تے نبی پاک سانو انج چھڈ کے اٹھ جاندے, گویا کہ اللہ دے نبی سانو جان دے کوئی نہیں, گویا کہ نبی پاک دی ساڈے نال واقفیت ہی کوئی نہیں. اللہ دے نبی سانو انج چھڈ جاندے, ہر شے تو بیگانے ہو جاندے, لپک دے اپنے اللہ دی طرف, دوڑ دے اپنے اللہ دی طرف, لپک دے مسجد دی طرف, لپک دے نوافل دے سنتاں دی طرف. آؤ لوگو جڑا میں سب نالوں پہلا تانوں پیغام دینا چاہنا, اذاناں مل جان تے دکاناں تے نہ بیٹھیا کرو, اذاناں مل جان تے بستریاں تے نہ لیٹیا کرو, اذاناں مل جان تے یاراں نہ محفلاں نہ سجایا کرو, اذاناں مل جان تے دکاناں تے نہ بیٹھیا کرو, اذاناں مل جان تے کھبے سجے نہ پھریا کرو. اذان ہو جائے جے تو بچیاں تو بیگانہ ہو گئے ہیں, بیوی تو بیگانہ ہو گئے ہیں, رشتہ داراں تو بیگانہ ہو
گئے ہیں، گھر بار کاروبار تو بیگانہ ہو گئے ہیں، اللہ تینوں دنیا دی بھی برکت عطا کر دے گا تے اللہ تینوں کل قیامت والے دن جنت بھی عطا کر دے گا۔ اے جڑی بے پرواہی ہے نا، اذاناں ہوئیاں نے پرواہی کوئی نہیں، جماعتاں ہوئیاں نے پرواہی کوئی نہیں۔ او بھائی تو امریکہ نہ جا، امریکہ دے اُتے بھی جا کے چڑھ جانا، تیرے واسطے خوشی نہ دی کوئی شے نہیں ہو۔ تو امریکہ دا جا کے وزیر اعظم بن جا، سعودیہ دا جا کے شہزادہ بن جا، دبئی دا جا کے تو بادشاہ بن جا، جے تیرا نماز دے نال اس حد تک دا شعوری تعلق نہیں نا کہ رب دی آواز پہ گئی ہے، ہن بڑے گھروں آواز آ گئی ہے، ہن بڑے دروازے تے در والے نے مینوں بلا لیا ہے۔ جنی دیر تک تیری اے دلچسپی نہیں، تیری اے محبت نہیں، نماز نال اے تعلق نہیں، پھر میرے پیارے بھائی مت سمجھ کے تینوں ٹھنڈک ملے گی تے خیر ملے گی۔ لو جی میں پہلی گل بیان کیتی ہے، آؤ اپنی لاپرواہی ختم کریے، آؤ لوگوں اپنی غفلت ختم کریے۔ اذان ہو جائے وضو کر کے گھر سنتا پڑھ لے، اذان ہو جائے فوراً مسجد اندر چلا جا۔ اما ایسا بیان فرما دیا نے نبی پاک انج چھڑ دیندے گویا کہ اللہ دے نبی سانو جاندے ہی نہیں، اسی نبی پاک دے نواقف ہاں۔ لو جی دعا میں کرنا اللہ پاک سانو بھی نماز نال ایہو جی محبت نصیب فرما۔ کسی دی ایک رکعت رہ گئی ہے، کسی دیاں دو رہ گئی ہیں، کسی دیاں ساریاں رہ گئی ہیں، تے کئی میرے ورگے جنہ جماعت نہ پڑھنی کوئی نہیں بعد چوں پڑھ لینے نانا۔ حضرات ذیفقار فرمایا لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ لمن کان یرجو اللہ والیوم الآخر وذکر اللہ کثیرا۔ اذانہ ہو جان، جماعتاں دا ٹائم آ جائے، اور گلے تو بیگانہ ہو جایا کر، دکانہ کراں تو بیگانہ ہو جایا کر۔ دوسری گل سن لے، نبی پاک فرماندے نے جعل قرۃ عینی فی الصلاۃ وفی روایت جعلت قرۃ عینی فی الصلاۃ۔ نبی پاک فرماندے نے اللہ پاک نے اس دنیا اندر نماز نو میری اکھاں دی ٹھنڈک بنا دیتا ہے۔ چیک کر ہاں فجر دی نماز کتنے پڑھی ہو؟ قاری صاحب نے فجر دی نماز اندر جڑی سورہ سجدہ پڑھی ہے، جڑی سورہ دہر پڑھی ہے، مینوں دس خدا تیرے تے کی اثر ہے؟ اج فجر دی نماز اندر جڑے 5 سجدے کیتے گئے نے، دی کی حکمت ہے؟ میری آنکھاں دی ٹھنڈک فیس بک، ساڈیاں اکھاں دی ٹھنڈک نجائز تعلقات، غیر محرم عورتاں دے فوٹو، تصاویر، ڈرامے، فلماں، لغو چیزاں دیکھنا، اے میریاں تیریاں اکھاں دی ٹھنڈک۔ جدن تیریاں اکھاں دی ٹھنڈک نماز بن گئی، سمجھ اللہ تیرے دکھاں چ بھی وہ لذت رکھ دے گا جیڑی لذت بادشاہاں نوں محلہ اندر بھی نصیب نہیں ہوندی۔ اے اونچیاں تنخواہاں نال ٹھنڈ نہیں جے پیندی۔ اللہ دو مہنگی تو مہنگی ٹیل اپنی کوٹھی اندر لگا لے، رب دی قسمیں ٹھنڈ نہیں ہو پیندی۔ مہنگی تو مہنگی ماڈل دی گڈی اپنے کول رکھ لے، سینے ٹھنڈ نہیں ہو پیندی۔ ٹھنڈ ادن ہی تینوں پینی ہے جدن تو اپنی زندگی دے اندر نماز نو اپنی آنکھاں دی ٹھنڈک بنا تیرا سینہ ٹھر جائے جدوں تو نماز دی حالت کھڑا ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے ایک صحابی خزاع قبیلے نال انہاں دا تعلق ہے، او کہن لگے لیتنی صلیتو فاسترحتو، کاش وہ وقت آ جائے میں نماز پڑھا مینوں راحت مل جائے، میری نماز میرے واسطے راحت بن جائے، راحت جان بن جائے، چین دل بن جائے، میری اکھاں دی ٹھنڈک سکون تے سرور بن جائے۔ لوکاں نے آکھیا آبو علیہم ذالک، لوکاں نے آکھیا کہ ہو جی گلاں کرنا عبادت آ کہ راحت آ، تو نے راحت بن جائے ٹھنڈک بن جائے۔ او کہن لگے لوگو میں نبی علیہ السلام کو سنیا، نبی پاک فرماندے یا بلال اقم الصلاۃ ارحنا بہا، نبی پاک فرماندے بلال اذان پڑھ دے، اللہ دے نبی دے سینے نو ٹھنڈا کر دے۔ نماز نو اپنی اکھاں دی ٹھنڈک بنا لو، جے جنت دی ٹھنڈک لینی چاہنا ہے، جے ایمان دی مثال لینی چاہنا ہے، فرمایا لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ لمن کان یرجو اللہ والیوم الآخر وذکر اللہ کثیرا۔
اذانہ ہو جان جماعت دا وقت ہو جائے تے دنیا تو بیگانہ ہو جایا کر جدوں نماز پڑھے تے نماز نو اپنی اکھاں دی ٹھنڈک بنا لیا کر میرے ویر جنوں نماز دا ترجمہ نہیں ہوندا کیویں ٹھنڈک بنائے گا ویسے میں پوچھنا چاہنا اوے اللہ دے بندیو سب نالوں وڈا کام پتہ کیڑا ہے اپنے شہر دے اچھے مفتی کولوں قاری کولوں حضرت صاحب کولوں نا ادھر ویکھ یار یا تے حضرت صاحب نو گھر سد لے تے یا حضرت صاحب دے گھر ٹر جا انہاں نو اپنی نماز سنا ترجمہ سنا غور کر اے تے بہتری کر اگر پنڈاں چوں جننے ذمہ داران آئے ہو نا مسجداں دے تانوں میں رب دا واسطہ دے کے کہنا اپنی اپنی مسجد اندر نماز کلاس قائم کرو اور عمران خان نو گالاں کڈن دا کوئی فائدہ نہیں دے اور نواز شریف نو گالاں کڈن دا کوئی فائدہ نہیں دے اور زرداری نو انہاں نو گالاں کڈ کے نہ اپنا وقت ضائع کرو نہ قوم دے جذبات نہ کھیڈو او کم کرو جڑے تواڈے وس اندر نے جڑے تواڈے ہاتھ اندر نے جڑے تواڈی رب نے ذمہ داری لگائی ہے اپنی بیٹی دی نماز نو دی اکھاں دی ٹھنڈک بنا 50,000 دا بیڈ نہیں 2.5 لاکھ دا بیڈ دے دے تیری بیٹی نو اپنے سسرال جا کے ٹھنڈک نہیں ملے گی جے تو اپنی بیٹی دی یا اکھاں دی ٹھنڈک نماز نو نہیں بنایا او دیاں اکھاں دی ٹھنڈک سجدے نو نہیں بنایا او دیاں اکھاں دی ٹھنڈک تجھے قیام نو نہیں بنایا اور لوگو اللہ پاک نے اکھاں دی ٹھنڈک نماز نو بنا دیتا ہے اذانہ ہو جان اے بچیاں دا بہانہ کئی عورتاں کہندیاں رہندیاں نے قاری صاحب جی بس کی کریے بچے بھی سنبھالنے ہوندے نے خامد بھی ذمہ داری دینی ہوندی ہے کرما والی ہے تینوں بچیاں نے اللہ کولوں چھڈانا تینوں خامد نے اللہ کولوں چھڈانا سارے معاملے مینج کریا کر اور یاد رکھو او عورتاں گھراں وچ سکھی جے جنہاں دی اکھاں دی ٹھنڈک نماز ہے چغل خور بیبیاں دے گھر سکھی نہیں جے ایس کر چگلی ایدی سن لے ایدی سنا لے جنہ دی اکھاں دی ٹھنڈک چگلی ہے اس گھر اندر ٹھنڈک نہیں ٹھنڈک اس گھر اندر ہے جس گھر دیاں بچیاں بھی مسلے تے جس گھر دی بیوی بھی مسلے تے اور جس گھر دا خامد بھی مسلے تے بچ کے نٹ کے اکھاں دی ٹھنڈک بنا کے نماز پڑھدا ہے یار ویسے ایک سوال کراں تا حد نگاہ اتنے تھلے بیٹھے ہو اے میں اکثر تواڈے کو سوال کرتا رہنا کنی واری رب نو آندے ہو رات نو اٹھ کے مالکا نماز نو اکھاں دی ٹھنڈک بنا دے اسی تے بس فرض لائے مگروں لائے میں تے مولویاں دی گل کیتی ہے نا مسیتاں وچ کی کردے نے نماز دا حال مینوں بھی چیک کرنا چاہیے جڑی میں کلی نماز پڑھنا کنا کھبے سجے التفات کرنا تے کنی کی دیر دا میں سجدہ کرنا دعا کرو قبولیت دی گھڑی ہے فرشتیاں دا کیا پہرا ہے اللہ زانہ ہو جان تے دنیا جھوٹی دنیا تو بیگانہ ہون دی توفیق عطا کر اللہ جے نمازاں پڑھن دی توفیق دتی ہو نا تے اللہ انہاں نمازاں نو اکھاں دی ٹھنڈک بنا دے فرمایا لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ لمن کان یرجو اللہ والیوم الآخر وذکر اللہ کثیرا حضرات دی وقار نماز نہ جڑا تیسرا تعلق ہے نماز پڑھنی ہے اکھاں دی ٹھنڈک بنا کے تیسری گل اے وے عزیزن کا عزیز المرجل اللہ دے نبی پاک صلی اللہ علیہ وسلم جدوں نماز پڑھ دے آپ دے سینے چوں ایویں آواز آندی جویں ہانڈی نو چولہے تے رکھ دئیے ابالے کھا کھا کے جویں ہانڈی چوں آواز آندی ہے نبی پاک نماز پڑھ دے نماز چ نہ کھب جاندے اللہ دی محبت چ نہ مستغرق ہو جاندے محبت رسول بالے کھاندی تے نبی پاک دیاں اکھاں ڈل جاندیاں اما فرماندیاں نے کدی داڑھی تر ہو جاندی فیصلہ بادیو تے پوری دنیا دے مسلمانوں نماز میں بھی پڑھنا نماز میرے بچے بھی پڑھ دے نے نماز تسی بھی پڑھ دے ہو نماز ساڈے بچے بھی پڑھ دے نے 60 سال دا ہو گیا 50 سال دا ہو گیا کڈ ہاں ایک نماز کہ تیری داڑھی تر ہوئی ہوئے کڈ ہاں ایک نماز کہ تیرا مصلا تر ہویا ہوئے اما فرماندیاں نے نبی پاک دی گود مبارک بھی آنسواں نال تر ہو گئی جویں حاجی جبالے ہوندے نے اے نبی پاک دے سینے دی کیفیت ہے آج لوگوں دنیا دا سب تو بڑا خزانہ فیصلہ بادیو 25 تو 30 سال ہو گئے مینوں جمعے پڑھاندیاں کتاباں لکھدیاں طالب علماں نوں پڑھاندیاں 10
10-15 ملکاں دے سفر کردے ہاں، چھوٹیاں بڑیاں لوگاں نوں ملدے ہاں، چھوٹیاں بڑیاں کتاباں پڑھدے ہاں، مینوں تے ایک گل سمجھ آئی جے، جس بندے دی نماز سدھر جائے اللہ او دی دنیا بھی سدھار دیندا ہے، او دی موت بھی سدھار دیندا ہے، او دی قبر بھی سدھار دیندا ہے تے اللہ جنت او دے نام لگا دیندا ہے۔ کدی کاروبار دا سوچنا ادھر نماز پڑھ کے، کدی کھرکنا کدی کھبے پھرنا کدی کچھ سوچنا، ایڈی کھوکھلی نماز، ایڈی بے وزن نماز پڑھنا ہے، کدی پڑھنا ہے کدی نہیں پڑھدا۔ 100 گز رستہ دے سرے تے گنڈ، جدن تینوں نماز جان نالوں بھی زیادہ پیاری لگی، فجر کی رہ گئی ہے جان ہی نکل گئی ہے، وہ تیرا کی دل گردا ہوئے؟ روزانہ زور دی نماز اڈے تے بہ کے دکان تے بہ کے ضائع کر دینا، وہ تیرے چ کنا حوصلہ ہوئے؟ روزانہ اثر دی نماز بازار چ بہ کے ضائع کر دینا، اور جتی دی نوک تے ایسی ملازمت جیڑی تینوں اثر دی نماز نہ جماعت نہ پڑھن دے، جتی دی نوک تے ایسی نیند تے ایسا بیڈ جڑا تینوں اثر دی نماز جماعت نہ پڑھن دے، تینوں نہیں پتا اثر دی نماز دا بہت گہرا اثر ہے تیرے کاروبار تے تیری صحت تے۔ جڑا بندہ ڈپریشن دا مریض ہے، جڑا بندہ نفسیاتی مریض ہے، جڑا بندہ کہنا شیخ مینوں نیند نہیں آ رہی، جڑا بندہ کہنا شیخ صاحب مینوں سکون نہیں مل رہا، اور میرے بھائی جی میں استری وٹ نہ کٹے استری ٹھیک کرنے، یہ نماز تیری نفسیات تیری ڈپریشن تیری ان چیزاں دا حل نہیں، نماز تے غور کر، ایتھے کتے خرابی ہو، ٹرانسفارم اندر خرابی ہو، تارا نو جنہ مرضی چھیڑدا رہے، بلبا نو جنہ مرضی چھیڑدا رہے، کوئی تیری زندگی اندر انقلاب نہیں جنی دیر تک تیری نماز تیری آنکھاں دی ٹھنڈک نہیں، تیری نماز تیری آنسواں دی چڑھی نہ لگے۔ زیادہ گلاں نہیں کرنیاں، او عاشقو ولادت دا نام لے کے، ولادت دا نام لے کے جو پنکھے پاندے ہو، ڈانس پاندے ہو، زور بھی جلوساں چ برباد، اثر بھی جلوساں چ برباد، تے جڑے پڑھدے نے پے 5.5 منٹ دی اثر۔ اللہ جاندا ہے کئی قاری صاحب بڑی اچھی نماز پڑھاندے نے ماشاءاللہ، میرے ال ویکھیو، تے جڑے تھوڑے کھاندے پیندے سیانے بندے ہونے نا، کسے دن قاری صاحب کو 2 منٹ لمے پا دین، ذرا لمما کر دین قیام رکوع تے سلام پھیر کے، آپ تے ویلا سانوں بھی ویلا سمجھدا، تینوں سمجھاؤ اے حقارت دے الفاظ نے، اے میں کوئی لطیفہ نہیں سنایا، اندر تینوں کینسر ہویا ہے، اور جدن کاری 2 منٹ بعد لانا، اور جدن کو سورت لمبی پڑھنا، ادن تھپکی دے آ کر واہ کاری صاحب تہاڈی مہربانی 2 منٹ زیادہ رب اگے کھلوتے رہے ہیں۔ لوگو پتہ نہیں زندگی وفا کرنی ہے کہ نہیں کرنی، پتراں نوں کہہ دیو بچیو بچیو پتہ نہیں میں رہنا کہ نہیں رہنا، اذان ہو جائے ہر شے تو بغانے ہو جاؤ، نماز نو اپنی اکھاں دی ٹھنڈک بنا لو، نماز مگروں نہیں لانی، نماز رو رو کے پڑھو، جے رونا نہیں آوندا رون والا منہ ہی بنا لو۔ تے چوتھی گل سن لو، نماز نال کیسا تعلق رکھنا ہے، تورمت قدما لقد كان لكم في رسول الله اسوة حسنة لمن كان يرجو الله واليوم الآخر وذكر الله كثيرا۔ چوتھا تعلق ہے نبی الاسلام اینا نٹھ کے قیام کر دے، اینا نٹھ کے رکوع کر دے۔ میرے لئے ویکھیو صحابی فرماندے نے جنہ لمحہ قیام کیتا ہے اونا لمحہ ہی رکوع کیتا ہے، جنہ لمحہ رکوع کیتا ہے اونا لمحہ ہی سجدہ کیتا ہے، تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے پیر مبارک سوج گئے نے۔ کٹن راتاں مسلے تے، کٹن راتاں مسلے تے، کھلوتے پیر سج جاون، خدا کے نہ جاگتنا عبادت اے ہو جئی ہوئے،
پیغمبر مقتدی ہون امامت اے ہو جئی ہوئے لما دے کھلوتا رہنا دے پیر سج گئے سفر کرتا رہنا دے پیر سج گئے جلوساں چ دھکے کھاندا رہنا دے پیر سج گئے آوارہ گردی کردا رہنا دے پیر سج گئے موٹر سائیکل چلاندا رہنا دے پیر سج گئے نسدا بھائی رہنا دے پیر سج گئے ادھر بھی پیر سجے نے تورمت قدما اے بندہ بیگانہ ہو گیا دنیا تو پیر نبی پاک دے سج گئے نے اے ہی نماز دی ٹھنڈک نبی پاک صلی اللہ علیہ وسلم لمے سفر تو واپس اوندے حدیث اندر میں پڑھیا حسن و حسین نو چم کے سینے ٹھنڈ نہیں سن پاندے اپنے حجریاں چ جا کے سینے ٹھنڈ نہیں سن پاندے لمے سفر تو واپس اوندے سب تو پہلے مسجد اندر اوندے تے اللہ دے نبی سب تو پہلے 2 رکعت نفل نماز ادا کرتے فیس بک نو اکھاں دی ٹھنڈک بنا لے یوٹیوب نو اکھاں دی ٹھنڈک بنا لے ٹھنڈک ہی بنی ہے 24 گھنٹے لگا رہنا ہے نا نماز دا ترجمہ پڑھی یار مر جانا ادھر ویو بھی رہے گل مک گئی میں نماز کھڑی کر لگا توجہ نماز تے محنت کری اور بیوی دی نماز دی فکر کر دھیاں دی نماز دی فکر کر یہ نماز دے گئے سب کچھ دے گئے اے خانے جو گل کٹ کہ میرا سٹیٹس ہے میری شان تا ہے جے میں 10 لاکھ دا 20 لاکھ دا جہل دیتا جے میں گڈی دیتی کوٹھی دیتی پہر مہیا دیتے اے دماغ چو اج گل کٹ کے لے جا میرا تیرا جمعہ انشاءاللہ کامیاب ہے اے دماغ دی گل بٹھا میں بچیاں نو دھیاں نو نماز دے دیتی میں سب کچھ دے دیتا فرمایا لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ لمن کان یرجو اللہ والیوم الآخر وذکر اللہ کثیرا پنجواں تعلق سن لو پھر چھٹا سناوا تے نماز کھڑی کراں اور لوگو جے چاہندے ہو اللہ پاک خیر پا دے اللہ پاک آسانیاں برکتاں رحمتاں کر دے پھر نماز جیڑی اذاناں ہو جان تے دنیا تو بیگانے ہو جاؤ نمازاں نو اپنی آنکھاں دی ٹھنڈک بنا لو رو رو کے نماز پڑھنی ہے ہوکے لے لے کے نماز پڑھنی ہے سمجھ کے نماز غذا بن جائے میں نہ سورت دہر سنو تے جنت چی کھب جاؤ سورت رحمان سنو جنت چی کھب جاؤ سورت واقعہ سنو جہنم دا ذکر آئے وَأَصْحَابُ الشِّمَالِ مَا أَصْحَابُ الشِّمَالِ فِي سَمُومٍ وَحَمِيمٍ وَظِلٍّ مِّن يَحْمُومٍ لَا بَارِدٍ وَلَا كَرِيمٍ إِنَّهُمْ كَانُوا قَبْلَ ذَلِكَ مُتْرَفِينَ وَكَانُوا يُصِرُّونَ عَلَى الْحِنْثِ الْعَظِيمِ وَكَانُوا يَقُولُونَ أَإِذَا مِتْنَا وَكُنَّا تُرَابًا وَعِظَامًا أَإِنَّا لَمَبْعُوثُونَ أَوْ آبَاؤُنَا الْأَوَّلُونَ قُلْ إِنَّ الْأَوَّلِينَ وَالْآخِرِينَ لَمَجْمُوعُونَ إِلَى مِيقَاتِ يَوْمٍ مَّعْلُومٍ نبی پاک صلی اللہ علیہ وسلم نماز پڑھتے ہیں نا پنجابی لفظ بولنا خوب جانتے سن ایک ایک لفظ سے نبی پاک رکتے سن او یار جے قرآن پاک دے 30 پاریاں دا ترجمہ نہیں اے گل میں ممبر تے کھلو کے 30 باری آکھی ہے 3 سورتاں دا ترجمہ پڑھ لا سورت رحمان سورت واقعہ تے سورت دہر آج صبح دی ماشاءاللہ سورہ دہر اندر اتری ہے مسیح قاری صاحب کو سنی ہے صبح دی بڑی ٹھنڈ ہے لا ٹینشن ہے ولا پرابلم رب دی قسم ہے کوئی ٹینشن کوئی پرابلم کوئی دنیا دا بھار نہیں ایسا سورت دہر نے ذہن واض کر دیتا ہے اور اندر ماشاءاللہ ٹھنڈک پا دیتی ہے تینو پتہ ہی نہیں قاری نے کیا اور کدی تینو فکر بھی نہیں ہوئی کہ یار سورت رحمان دا ہی ترجمہ پڑھ لیں دو چیزاں نماز چو کٹ دیو لوگو رٹا کٹ دو تے تیزی کٹ دو جڑا فتنے دا دور دے نا ادھر میرے ویکھو فیس بک اگ نہ بھری ہے یوٹیوب اگ نہ بھری ہے میرے ویکھو گھر اگ نہ بھرے نے
ساڈے دل اگ نہ بھرے نے اسدی اگ ٹھڈوں کوڑے ٹھڈوں پلیت اے ہر پاسے جڑی اگ لگی ہے نا اے بھانبڑ تاں بجھنا جے نماز نو اکھاں دی ٹھنڈک بنا فتنے دا دور ہے فتنے دا دور ہے اور میرا بیٹا اگر بیٹی کوئی کمواری ہے شادی شدہ نہیں پتر مت سمجھ کوئی شادی تو بعد سکون دا بوا کھلدا ہے اگے ذمہ داریاں دا بوا کھلدا ہے کوئی غریب میرا بھرا ہے مت سمجھ 4 پیسے ہاتھ جا گئے تے ٹھنڈی نیند سوئے گا مالداراں دے مسائل تو میں بھی اگاں تے تو بھی اگاں اذان دا ہوکا ملیا ہویاں اذاناں نے سن کے تیاری کیتی سچے مسلماناں نے تے فکر نہیں کیتا کوئی جاہل ناداناں نے تے نماز والی غفلت چنگی نہیں آؤ نماز پڑھیے اس وچ بڑی بھلائی اے جنت دی کنجی سونے نبی فرمائی پڑھیے جماعت نال ملدیاں ایک تو 27 تے بے نماز دی موت چنگی نہیں دس اوے بے نمازا تیرے کی پلے آ جانا تو قبر ہیٹھ 3-4 فٹ تھلے آ کہانی مک جانی ہوں سٹ کے سائیاں آ جانا ہے سمجھنا نا میرے بغیر کچھ نہیں پیا چل رہا پتر سونا چلنا سونا چلنا دس اس وجہ تو نماز نہیں نہ پڑھتا بچیاں چ رہنا ہے کاروبار چ رہنا ہے جنہ دی قدر سارا کچھ کرنا ہے دس اوے بے نمازا تیرے کی پلے آ جانا تو قبر ہیٹھ 3-4 فٹ تھلے آ تے قبر ہنیری وچ رہنا تو کلے آ تے اوتھے کوئی ساتھ تیرا ہونا نہیں لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ لمن کان یرجو اللہ والیوم الآخر وذکر اللہ کثیرا بیگانہ ہو جایا کر مسجد نہ منوس ہو جایا کر قرآن ہاتھے پڑھ لیا کر میرے ویر نفلا نہ منوس ہو جایا کر دنیا تو بیگانہ ہو جایا کر تے نماز اکھاں دی ٹھنڈک بنا لے رو رو کے پڑھ چل میں نہیں کہندا تیرے پیر متورم ہو جان لیکن کم از کم نٹھ کے سجدہ کریا کر میرے ذہن چ کہ موضوع ہے تسی کی سمجھو مینوں بھول جاندا ہے میں پورا انشاءاللہ جمعہ پڑھانا ہے میں تانوں دسنا ہے اس باڈی دا اس جسم دا اس وجود دا کوئی مرض ایسا نہیں کہ صرف انسان اپنا سجدہ لمحہ کر لے اللہ بندے دے جسم نو ہر قسم دے مرض تو پاک کر دیتا ہے جدو سجدے جانا ہے نا خون دا پریشر ہوندا ہے تیرے دماغ ول تیری اکھاں ول اے جدو کمر تیری سیدھی ہوندی ہے وچنا رب دے سامنے انشاءاللہ سجدے دے نال بیماریاں امراض دا علاج انشاءاللہ تے میں تفصیل نہ گفتگو کراں گا اپنی تنہائی دے سجدے بہتر کر انہاں نو اپنی اکھاں دی ٹھنڈک بنا گل سن یار کئی میرے ورگے سیدھے سادے بھی ہونے نے جنہوں لمیاں چوڑیاں دعاواں نہیں ہوندیاں اور نہ وی نہ دعا آوے سبحان ربی اللہ پڑھ کے چوپی ہو جا کر مالکا جے ہو جا ہے میں تیرے اگے ڈگ پیا ہن مینوں آوندا ہی کچھ نہیں دس میں کی کراں مالکا میں جو گئی اللہ ہی قبول کر تیرو کالی کادی پئی ہے ایڈی کالی کر کے دس تو کر کی لیا ہے دبا دب آ جا کے مسیتے بیٹھ کر کٹ کے ڈنڈ کٹ کے کر کی تو لیا ٹکرا مار کے دس تو کر کی لیا سوائے بے سکونی دے حضرات عزیز وقار پنجویں گل سن لو اذانہ ہو جان جماعتاں دا ٹائم ہو جائے ہر شے تو بغانے ہو جاؤ ہن تے جھاکے کھل گئے نے نہ کوئی دکاناں بند کردا ہے سعودیہ پہلے نظام سی سنن چ آیا کہ یہ نظام ہولی ہولی ختم ہوندا جا رہا ہے یار گورنمنٹ دے ڈر دی وجہ تو اسی کچھ کرنا ہے رب العالمین دا کوئی حیا نہیں رہ گیا بیگانے ہو جاؤ پھر اللہ دا مول دے گا
یہ مل پھر تینوں رب نے دینا. وہ کی دے گا؟ اللہ فرماندے نے بیگانہ ہونا تیرا کام ہے ساڈی خاطر، پھر نماز نو تیریاں اکھاں دی ٹھنڈک بنا دینا میں رب العالمین دا کام. رو رو کے نماز پڑھو، ٹک کے نماز پڑھو، نبی پاک متورم ہو جاندے. پنجویں گل سنیو، اور میرے ویریو شادی آ جائے، میرے ویریو کوئی خوشی آ جائے، کوئی فتح آ جائے، کوئی فنکشن آ جائے، اچھے نمبر مل جان، اسی ویکھیا ہے جدوں گھراں 'چ خوشیاں ہوندیاں نے اللہ جاندا ہے بڑے بڑے پکے نمازی بھی نمازاں 'چ غفلتاں کر جاندے نے، عورتاں بھی نمازاں 'چ غفلتاں کر جاندیاں نے. بچی دی شادی کی ہے، بچے دی شادی کی ہے، نمبر اچھے کی آ گئے نے، دکان دا افتتاح کی کر لیا، اینو ہن کوئی پرواہ نہیں. انیاں نعمتاں دین والے اللہ دا بھی کوئی حق ہے. اج میری وین درد کرے، میرا کوئی پٹھا کھچیا جائے، ایڈا سونا وجود ہے. سارے سوچو ہن جنے اندر باہر بیٹھے ہو، میں ہن ادھا منٹ چپ رہنا ہے. اللہ نہ کرے میرے جمعے پڑھا دے دا تہاڈا جمعہ پڑھ دے دا، اللہ نہ کرے کسی دا پٹھا کھچیا جائے. ہر شے لمے پی گئی نا. خوشی دے موقع تے شیطان دال آندا ہی ادوں شیطان لٹیاں پاندا ہے. جدوں تیرے گھر خوشی ہے تے تو نماز ضائع پیا کرنا ہے، شیطان دے گلے چ زیور پیا پانا ہے، شیطان دے سر تے تاج پیا رکھنا ہے. تینوں خوشی ملی ہے تو سجدہ ٹائم تے نہیں نہ دتا، شیطان لٹیاں پاندا ہے تیرے گھر. واہ بھائی واہ کیا بات ہے. شیطان تے تھپکی دے کے آندا ہے او نمازاں ہی پڑھدا رہیا، کوئی نہیں پڑھ لیں گے، کیڑی ایڈی آخر آئی ہے. اے کام نہیں کرنا. جنی رب خوشی بہت ہی وکھائے، جی میں اس پاسے ٹر گیا تو 2 بج جانے نے. بڑے بڑے لوگ ہیں خوشیاں واسطے چلے، رستے جی خوشیاں ٹوٹ گئیاں، خوشیاں پوریاں ہوئیاں. خوشی آئے، نبی پاک نے مکہ فتح کیتا. ایک گل سن لو پھر چھٹی گل کرنا. مکہ فتح کیتا ہے. لما کان یوم فتح مکہ دخل فی بیت ام ہانئ فصلی 8 رکعات. جدو میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم مکے تو فتح کر کے مکے چ داخل ہوئے، حضرت ابو طالب دی بیٹی، حضرت علی المرتضیٰ دی بہن ام ہانی رضی اللہ تعالی عنہا دے گھر نبی پاک گئے. وڈیری عمر دی سی. فصلی 8 رکعات. فتح مکے والے دن نبی پاک نے حضرت ابو طالب دی بیٹی حضرت علی دی ہمشیرہ اپنی چچا زاد بہن دے گھر داخل ہوئے تے نبی پاک نے سب تو پہلے اوتھے جا کے 8 رکعتاں نفل نماز ادا کیتی. جدن دکان کھولے نا سونیاں جیاں 2 رکعتاں پر ایاک نعبد و ایاک نستعین، اینو بار بار کہ اللہ میں مدداں تیرے کولوں منگنا، عبادتاں تیریاں کرنا، آ تیری مدد نال میں ایتھے پہنچیاں. آ خوشی مینوں تو بخان لگا میرے ربا. یار کیڑی تینوں کالی پئی ہے؟ اہدنا الصراط المستقیم، اہدنا الصراط المستقیم 10 واری پڑھ. اللہ سیدھے راہ تے پائی اس معاملے چ، اس معاملے چ، اس معاملے جڑا بندہ بالکل کوئی دعا نہیں پڑھ سکدا اہدنا الصراط المستقیم سارے زندگی دے مسئلے حل کردا جی. اہدنا الصراط المستقیم اللہ مینوں ہر معاملے چ سیدھی راہ تے پائی. خوشی آئے تے نماز نال جڑنا ہے. چھٹی آخری گل سن لو، نماز کھڑی کریے. فرمایا والذین یمسکون بالکتاب واقاموا الصلاۃ انا لا نضیع اجر المصلحین. گھٹ کے نماز نو پڑھ لو. اللہ فرماندے نے دنیا دی بھی اصلاح کر دیاں گا تے آخرت دیاں بلندیاں بھی عطا کر دیاں گا. بس جب نماز ٹھیک نہیں نا پھر زبان ٹھیک نہیں، نماز ٹھیک نہیں پھر دل بھی ٹھیک نہیں، پھر وہ قدورتاں دا اڈا ہے، پھر وہ بغض دا اڈا ہے، کوڑا کرکٹ دا ڈھیر ہے. جو نماز ٹھیک نہیں انہیں ریفریش کرنا ہے تیری باڈی نو، تیری وجود نو، تیری روح نو ریفریش کرنے والی چیز ہے نماز ہے. جیڑی رٹے دی حد تک رکھی ہو، رٹے چو باہر نکل، تیزی چو باہر نکل.
آخری گل چھڑی سن لو، لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ لمن کان یرجو اللہ والیوم الآخر وذکر اللہ کثیرا۔ اذانہ ہو جا، نماز کا ٹائم ہو جائے، بسترے تو بیگانہ ہو جا، نیند تو بیگانہ ہو جا، دکان تو بیگانہ ہو جا، تھی پتر تیرے تھی پتر ہی نہ لگن، جنہیں تھی پتر دیتے نے وہ دی آواز آ گئی ہے، جنہیں تھی پتر لے جانے نے وہ دی آواز آ گئی ہے، جہد کول تیاں پتراں نے بھی ٹر جانا تو بھی ٹر جانا وہ دی آواز پہ گئی ہے۔ کاش تیرے ذہن چ کتے گل آ جائے، اہمیت آ جائے، سب تو بیگانے ہو جاؤ۔ دوجی گل ہے نماز نو اکھاں دی ٹھنڈک بنا، فیس بک نو اکھاں دی ٹھنڈک نہ بنا۔ تیسری گل ہے رو رو کے نماز پڑھیا کر۔ چوتھی گل چ جے پیر نہیں سجدے تے ٹک کے تے کم از کم قیام کریا کر۔ 15 منٹ تے کھلو سکنا ہے، کچھ نہیں آوندا تے کھلوتا قل هو اللہ ہی پڑھدا رہیا کر، آیت الکرسی پڑھدا رہیا کر۔ پنجویں گل اے اللہ خوشی دوے تے اچھی بولو نماز چ غفلت کرنی۔ پہلے ایک دکان سی، دو ہو گئی، نماز اور ٹھلی ہو گئی۔ تیجی دکان ہو گئی نماز، پہلے لاکھ کماؤندا سی، دو ہو گیا تے نماز کی کرنی ہو دولت جنہیں تیرے کو نماز ہی کھولی ہے، جنہیں تینوں سول ہی کر دیتا ہے، کی کرنی ہو دولت؟ چھڑ جانا ہی سارا کچھ، چھڑ جانا ہی۔ چیتا کر ہاں گل سن ویریا، گل مکی میری، مار ہاں برادری دی ٹبر ماڑی جی نظر مار، اج او دا ہی نا زندہ ہی تیرے خاندان جے دل چ نماز دی محبت